حضرات ذی وقار ذرا غور کرو، حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو، اللہ دے نبی پاک نال پیار کرنے والو، میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں نو ماما مننے والو، اصحاب پیغمبر نال پیار کرنے والو، مسلمانوں رب کائنات نے قرآن پاک دے کئی ایک مقام تے صبر دا حکم دیتا۔ اللہ فرماندے نے کوئی پریشانی آ جاوے واویلا نہیں کرنا، اللہ فرماندے نے کوئی پریشانی آ جاوے اللہ اکبر اللہ نوحہ نہیں کرنا، کوئی مصیبت آ جاوے اپنا متھا نہیں پٹنا، اپنا سر نہیں پٹنا۔ اوے لوگوں اللہ دا قرآن ہے، اللہ فرماندے نے وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُمْ مُصِیبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ۔ اللہ فرماندے نے میں بشارت دیو صبر کرنے والیاں نو، جنت دی بشارت دیو، جنت دی بشارت صبر کرنے والیاں واسطے۔ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُمْ مصیبہ، جدوں انہاں نو کوئی مشکل پہنچ دی ہے، جدوں کوئی مصیبت پہنچ دی ہے، وہ واویلا نہیں کر دے، وہ اپنا متھا نہیں پٹ دے، اپنا سر نہیں پٹ دے، وہ گالا نہیں دین دے۔ الذین اذا اصابتهم مصیبہ قالوا انا للہ وانا الیہ راجعون۔ او کی کہندے نے اسیں اللہ دی طرف لوٹ کے جانے، اسیں اللہ دی طرف جانے، جویں دنیا تو چلا گئے اسیں بھی دنیا تے انجی چلا جانے۔ او مسلمانوں اللہ دے قرآن دا دوسرا مقام، اللہ فرماتے نے یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ اللہ فرماتے نے یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ۔ اللہ فرماتے نے اے ایمان والے گو، اے ایمان دا دعویٰ کرنے والو، آمنوا استعینوا بالصبر والصلاۃ، صبر دے نال تے نماز دے نال مدد حاصل کرو۔ او مسلمانوں اگے اللہ فرماتے نے ان اللہ مع الصابرین۔ اللہ فرماتے نے صبر کرنے والیاں دے میں ناڑا، صبر کرنے والیاں دے ناڑے اللہ صبر کرنے والیاں دا ساتھ دیندا ہے، اللہ صبر کرنے والیاں دی مدد کردا ہے۔ او مسلمانوں اگر اللہ دی طرفوں کوئی پریشانی آ جاوے، اللہ دی طرفوں کوئی مصیبت آ جاوے، واویلا نہیں کرنا، اللہ اکبر اللہ، اپنا متھا نہیں پٹنا، گالی گلوچ نہیں کرنی۔ اوے لوگوں اللہ اکبر اللہ، آئیے ذرا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک سناوا۔ اللہ دی قسم بے دنیا تو ایسیاں عورتاں، ایسے لوگ گئے نے جنہاں نے صبر کر کے وکھایا ہے، جنہاں نے صبر دا دامن نہیں چھڑیا، جنہیں بھی تکلیف آ گئی ہے صبر دا دامن نہیں چھڑیا۔ وہ مسلمانوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی صحابیہ سیدہ ام سلیم رضی اللہ تعالیٰ عنہا، انہاں دا بیٹا بیمار ہو گیا، جنہاں دا خامن جڑا ہے ابو طلحہ آپ کام تے گیا ہوئے، بیٹا پچھوں وفات پا گیا، دنیا تو چلا گیا۔ اللہ اکبر اللہ، انج کر کے سیدہ ام سلیم نے اپنے بیٹے نو غسل دیتا، کفن پہنایا، گھر دے ایک کمرے اندر ایک سیٹ تے رکھ دیتا۔ او مسلمانوں
جدوں شام دا ویڑا ہویا حضرت ابو طلحہ انج کر کے گھر اندر آئے نے بیٹے دا حال پوچھیا بیٹے دی خیر خیریت پوچھی گے سیدہ ام سلیم فرماندیاں نے اللہ دیا بندیا ساڈا بیٹا اگے نالوں خیر خیریت اندر زیادہ سکون اندر یعنی وفات پا گیا خامد نو پتہ نہیں چلن دیتا او مسلمانوں خامد دی خدمت کیتی گئے خامد دے سامنے کھانا لیا کے رکھیا خامد دے سامنے کھانا لیا کے رکھیا حقوق زوجیت نو ادا کیتا او مسلمانوں رات دا ویلا ہویا تے سیدہ ام سلیم نے بڑی حکمت دے نال گل کیتی گئے بڑی تنائی دے نال گل کیتی گئے آکھے ابو طلحہ ایک گل دا جواب دے دینا اگر کوئی بندہ تواڈے کولوں امانت رکھے تے وہ واپس لین واسطے آ جاوے دسو امانت واپس کرنی چاہیے کہ نہیں کرنی چاہیے حضرت ابو طلحہ فرماندے نے واپس کر دینی چاہیے او مسلمانوں تے بیوی نے آکھیا اللہ دیا بندیا جڑا ساڈا بیٹا سی او وفات پا گیا ہے اللہ دی طرفوں امانت آئی سی اللہ نے اپنی امانت واپس لے لئیے او مسلمانوں حضرت ابو طلحہ انصاری نے گل سنیں گے بڑا صدمہ ہویا بیٹے دا بڑا غم ہویا اللہ دی نبی دی بارگاہ وچ آئے نے آ کے آندے نے سنیا اے رات دے اندر سارا معاملہ پیش آیا ہے اے رات دے اندر سارا معاملہ پیش آیا ہے اللہ دے نبی نے دعا کیتی گے اللہ دے نبی فرماندے نے ابو طلحہ اللہ تہاڈی رات اندر برکت پاوے اللہ تہاڈی رات نو با برکت بناوے اللہ دی قسم اٹھا کے کہنا وا ایسیاں بیبیاں ایسیاں عورتاں دنیا تو گئیاں نے جنہاں نے صبر دیاں مثالاں قائم کر دتیاں نے جنہاں نے صبر دا دامن نہیں چھڑیا او مسلمانوں اگر ساڈے معاشرے دی بی بی ہوندے اگر ساڈے معاشرے دی عورت ہوندی اللہ دی قسم انج کر کے بیٹا فوت ہو جاندا گلیاں دے اندر واہ ویلا کرنا سی گلیاں دے اندر پورے محلے نو رو پٹ کے دسنا سی او مسلمانوں ایسیاں بیبیاں دیاں مثالاں ایویں تین اللہ دے نبی نے دتیاں حدیث پاک اندر آئیاں اللہ نے قرآن اندر انہاں صحابیات دا تذکرہ کیتا ہے انہاں صحابہ دا تذکرہ کیتا ہے اللہ دی قسم الذین اذا اصابتہم مصیبہ قالوا انا للہ و انا الیہ راجعون آئیے ذرا غور کیجئے اگر سمجھ نہیں آئی ہے اللہ دے نبی دی ایک اور حدیث پاک سناواں او مسلمانوں نبی پاک دا غلام سیدنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے اللہ دے نبی نے سانو فرمایا میرے صحابہ میں تانوں جنتی عورت نہ وکھاواں جنتی بی بی نہ وکھاواں فرمایا اللہ دے نبی جی دسو کیڑی بی بی جنتی ہے اللہ اکبر اللہ تھوڑی دیر گزری ہے ایک کالے جے رنگ دی سیاہ رنگ دی بی بی اللہ دے نبی دی خدمت اندر آئی ہے آپ کے آندھی ہے سنیا میرے واسطے دعا کر دے وہ مینوں مرگی دا دورہ پیندا ہے مرگی دا دورہ پیندا ہے اللہ دے نبی جی دعا کر دیو مرگی دا دورہ نہ پوے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا نی بی بی اگر چاہیں تے میں تیری شفاعت دی دعا کر دیواں اللہ تینوں شفاعت دے دے اگر چاہیں تا میں تینوں اللہ کو جنت لے دیواں جنت واسطے دعا کر دیواں ہن دسنا دو آپشن تیرے کولوں یا جنت لے لے یا جنت لے لے یا شفا لے لے او مسلمانوں اے بی بی کہن لگی اللہ دے نبی سنے گا میں شفا مینوں نہیں چاہیے اللہ کو دعا کر دیو اللہ مینوں جنت دا داخلہ تا کر دے
دے وے اللہ جنت دا داخلہ عطا کر دے وے میں صبر کراں گے میں صبر دا دامن نہیں چھڈاں گے پر سونیا جدوں مینوں مرگی دا دورہ پہ جاندا ہے ادوں مینوں پتہ نہیں لگدا میں با پردہ ہو جانی گا میرے کپڑے اتر جاندے نے اللہ دے نبی جی دعا کر دے وہ جدوں مینوں مرگی دا دورہ پوے اللہ اکبر اللہ میرے کپڑے نہ اترن میرا پردہ فاش نہ ہوے اللہ دے نبی نے دعا کر دیتی او مسلمانوں اللہ فرما دے نے یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین اللہ فرما دے نے صبر کرنے والے لوگ ایمان والے لوگ جڑے صبر کر دے نے